تیرا پیغمبر موسیٰ علیہ السلام کی کرنال ٹیک لا کیا تھا بیٹھائی رب انی لما انزلت الی من خیر فقیر تے کلے دے ہاتھ دے اندر خیر ہے جیڑا خیر منگے تیرے کولو منگے جیڑا خیرات منگے تیرے کولو منگے جیڑا جولیاں پھیلائے تیرے اگے پھیلائے جیڑا رونا چاہے تیرے اگے روے جیڑا پھیلائے تیرے اگے ہاتھ پھیلائے تو جنگلاں دے اندر بھی سنن والا ہے تو دریاواں تے مچھلی دے پیٹاں دے اندر بھی سنن والا ہے تو غاراں دے اندر بھی سنن والا ہے تو پہاڑاں دے اندر بھی سنن والا ہے تو ریگستاناں دے اندر سیلاب بھیج کے نوح دا بیڑا تراون والا ہے تو ابراہیم دی اگ بجھا کے انہوں صحیح سالم لے آون والا ہے تو زکریا پیغمبر نو 120 سال دی عمر دے اندر پتر دیون والا ہے اے اللہ سائیاں بے یادکل خیرو بے یادکل خیرو میں مومن دا ایمان اللہ مالک ملک دا بھی تو کلا عزت دیون والا بھی تو کلا ذلت دیون والا بھی تو کلا اے اللہ خیر دیون والا بھی تو کلا تے اجا تیرے کمال مکے کوئی نہیں اللہ تولج اللیل فی النہار و تولج النہار فی اللیل تو کہ کرنا ہے رات نو دین دے اندر چاہ مرنا ہے ول دین دے وچوں رات نو کٹ لینا ہے رات دے وچوں دین نو کٹ لینا ہے و تخرج الحی من المیت تے مردہ شے چو جیندی شے کٹ لینا ہے و تخرج المیت من الحی تے جیندیاں وچوں مویاں نو کٹ لینا ہے پڑھیا لکھیاں وچوں جاہلاں نو کٹ لینا ہے نبیاں وچوں کافر اولاد کٹ لینا ہے اے اللہ سائیاں تو عزت والیاں وچوں بے عزت پیدا کرنا ہے تے کدائی الٹ بھی کر دیندا ہونا ہے رات وچوں دین نو کٹ لیندا ہونا ہے مومن وچوں کافر نو کٹ لیندا ہونا ہے کافراں وچوں مومن نو بڑا لیندا ہونا ہے عالماں وچوں جاہل بنا لینا ہے تے جہلاں وچوں بعد بڑے بڑے عالم بنا دیندا ہونا ہے کیونکہ تیرا سارا کمال ہے خیر تیرے ہاتھ دے اندر ہے اللہ وترزق من تشاء بغیر حساب